ساڈے کو بڑے بڑے لوگ آئے وہ کہنے لگے جی تسی کیوں کڑانا چاہتے ہو جے فرانس دا سفیر اسی کٹ دیتا تا سارا عالم کفر ساڈے نال ناراض ہو جائے گا ساڈے نال تعلق توڑ دے گا میں کہا یار مینوں ایک گل تا دسو میں کہا مینوں ایک گل دسو بابا جی دے تصرف نال گل آئی موقع تے میں کہا جی گل دسو کہندے کی میں کہا یار فرانس دے سفیر نو تسا ملک تو باہر بھیجنا کیویں اونوں بلانا عزت نال ایک جہاز سے بٹھانا جہاز سے بٹھائے کہنا بھئی تو اپنے ملک چلا جا فرانس دے سفیر نو اس دے نمائندے نو تسی اپنے ملک چوں عزت نال جہاز بٹھا کے اس دے ملک واپس بھیج دیو تے او کفر ہو کے او جناب فرانسیسی ہو کے جنہ دے بارے مشہور ہے کہ 90% حرامی ہیں او مشہور ہو کے او اپنی قوم دے بارے اتنی غیرت رکھ دیں کہ ساڈا سفیر واپس آیا اور تواڈے نال تعلق توڑ دین گے تے انہاں تے تواڈے نبی دی گستاخی کیتی تسی انہاں نال تعلق نہیں توڑ سکدے تانوں اتنی بھی غیرت انہاں نوں جتنی سفیر دی غیرت ہے اتنی تانوں اپنے نبی دی بھی غیرت نہیں تے کہنے لگا جناب تہاڈی گل ٹھیک ہے میں کہا گل ٹھیک نہیں سفیر کڈو نہیں تو سانو سارا کچھ بابا جی دس کے کہن بھی کڈانا کہندے یا رسول اللہ